نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں۔ اور پڑھ لیں درود، پڑھ لے درود، غفلت نہ کر خدا کی قسم، تیرے سلام کا وہ اب بھی جواب دیتے ہیں۔ محبت سے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ ایسا کرم کیتا کملی والے نے، تے رکھنا آپ غریباں دی لج آیا، ایسا کرم کیتا کملی والے نے، تے رکھنا آپ غریباں دی لج آیا، شہنشاہ تے بھاوے گدا کوئی، لیکے کاسا سنے دو بھج آیا، جڑا گیا مدینے ساحل بن کے، اتھو گیا بکھا اتھو رج آیا، ناصر صدیاں بعد تان انج لگ دے او جیویں سونا زمان تے اج آیا، ناصر صدیاں بعد تان انج لگ دے او جیویں سونا زمان تے اج آیا، تو جھک سونے دے بوہے تے نگاواں ہوں دیاں ویکھی، تو جھک سونے دے بوہے تے نگاواں ہوں دیاں ویکھی، تو منگے حسنین دا صدقہ، تو منگے حسنین دا صدقہ، عطاواں ہو دیاں ویکھی، تو منگے حسنین دا صدقہ، عطاواں ہو دیاں ویکھی۔ حیا کر ایس دھرتی تے نبی دیال دا ہر دم، حیا کر ایس دھرتی تے نبی دیال دا ہر دم، قبر وچ اپنیاں بندیا حیاواں ہو دیاں ویکھی، قبر وچ اپنیاں بندیا حیاواں ہو دیاں ویکھی، تو
تو جھک سونے دے بوہے تے تو جھک سونے دے بوہے تے نگاواں ہو دیاں ویکھی تو منگے حسنین دا صدقہ تو منگے حسنین دا صدقہ عطاواں ہو دیاں